साहब वास्ते ते अल्लाह दी बढ़ाई बयान करो गज वज के ते सज्जा हाथ उठा के जरा गज के कहो अल्लाहु अकबर। इंज नहीं चस जेड़ा अल्लाह दा तराए टाइम खा रहा है ना वो जरूर बोले, दुआ तकलीफ ना करे, दो हाथ चुक के कहो अल्लाहु अकबर। अगर एक बारी अल्लाह दी बढ़ाई फिर बयान च करो ताकि अल्लाह साडे ते खुश हो जावे, अल्लाह राजी हो जावे। तो मुड़ कदमा ते खड़ो के अल्लाह दी बढ़ाई क्यों नहीं बयान हो सकती? जरा अपने कदमा ते खड़ो के गज के कहो अल्लाहु अकबर। हुण जरा तराए तराए कदम नेड़े भी हो जाओ। हाँ जज़ाकुमुल्लाह जज़ाकुमुल्लाह। हुण मैनू उम्मीद है ज्यादा नहीं तो चलो अद्धी घंटी कढ़ जरूर जैसे ते परेशान नहीं होना। माशाअल्लाह साढ़े वास्ते मेहमान निवासी भाई मुबशर साहब और भाई जाफर हुसैन साहब और दीगर उन्होंने रफका उन्होंने माशाअल्लाह खुला इंतजाम दावत दा कीता। बाद चापा राल मिल के इंशाअल्लाह चावलों के फट्टे विचाने परेशान बेशक नहीं होना इंशाअल्लाह। बह जाओ मेरे यारो भाई। आज मैं बड़ा प्यारा जा मौजू ते दर्द नाम थोड़े सामने रखना चाहना। टी टी की होंदी हाँ ये जरा वहां देना मेरी बारी घू घू बोल पिया वो घू घू ना बुलाओ सोना चला। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशाअ यहबु लिमन यशाअ इनासा व यहबु लिमन यशाअ
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میں اپنے گفتگو دا آغاز کرن تو پہلے ایک سونے نبی دی نعت پڑھنا چاہنا تاکہ سونے نبی دی نعت بھی ہو جائے تو سونے نبی دی بات بھی ہو جائے. دن حشر نو سجدے کر کر کے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. لگدا ٹھنڈے ہو گئے ہو اجے انی ٹھنڈ نہیں ہے اڈوانس ٹھنڈے نہ ہو جاؤ. جنہوں سونے نبی دی نعت نال پیار او ضرور بولے گا اللہ اکبر. او میرے بھائیو ساڈے نبی دی ذات وی اللہ ساڈے نبی دی بات وی اللہ تے بولو ساڈے نبی دی نعت وی اللہ. اللہ اکبر. تے ذرا توجہ فرمانا. دن حشر نو سجدے کر کر کے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. ساری امت دے گنہگارانو ساری امت دے گنہگارانو سن گھٹ کے سین لا لینا. جدو کل نبیاں نے نا کرنی جدو کل نبیاں قیامت والے دن جدو کل نبیاں نے نا کرنی ادو رب دے سجن نے ہاں کرنی ادو رب دے سجن نے ہاں کرنی. جدو کل نبیاں میرے آقا نو اتھے اپنا سردار بنا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. تھوڑے سبحان اللہ بے چسیے چس کوئی نہیں. دو چار بندے بول دین دویا پتہ نہیں پانچ کیپسول کھا دین چوپ دے اور نہ قیامت دی پہلی تاریخ نو کھوارے بولنا ہے. ذرا گاج کے کہو سبحان اللہ. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. جملہ بڑا پیارا لوکی اڈیاں چک چک ویکھن گے اے شان والا کون آیا. جدو قیامت والے دن ساڈے نبی آ رہے ہون گے میدان محشر دے اندر خدا دی قسم چاہ کے آنا نبی بھی اڈیاں چاہ کے دیکھ دے ہون گے کہ ساری دنیا دا سردار محمد آ رہا ہے. لوکی اڈیاں چک چک ویکھن گے اے شان والا کون آیا. جدو آقا میرے جھنڈا حمد والا جدو آقا میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا.
ماشاءاللہ احسان الہی، ماشاءاللہ یزدانی گیسٹ ہاؤس والے احسان الہی الہ آباد تو تشریف لے آئے. آج دا سارا پروگرام توانو الحمدللہ صاف ریکارڈنگ دے اندر مل جائے گا، بہت معیاری ریکارڈنگ دے اندر. آؤ ذرا توجہ فرمانا. اتھے کوثر دا ایک حوض حسی، اتھے کوثر دا ایک حوض حسی، جتے سہوڑا جلوہ فروز حسی، جتے سہوڑا جلوہ فروز حسی، جن پی لیا پانی کوثر دا ان رب نے اپنا بڑا لینا، ان رب نے اپنا بڑا لینا. اس نعت شریف دا آخری جملہ آ رہا ہے کہ جدو سمجھ آوے ہاتھ چک کے گاڑی والی کے سبحان اللہ کہنا ہوئے گا، ایمان تازہ ہو جائے گا. بڑا پیارا جملہ آ رہا ہے اللہ اکبر. کیونکہ پیسے دیو یا نہ دیو سبحان اللہ گاڑی والی کے ہونی چاہیے دیئے، کیونکہ پیسے تو لے گے نہ تکھا ساڑھے واسطے کی بچنا ہے، صرف سبحان اللہ دے دیو ساڑھیاں تھکاوٹا لے جان گیا. اللہ اکبر. میں مننے جنت بہت سونی پر اس دنوں سے تے عروج ہوئے گا. میں مننے جنت بہت سونی پر اس دنوں سے تے عروج ہوئے گا. جس دن میرے آقا ہائے ہائے، جس دن میرے آقا، جس دن میرے آقا سن یاراں دے، جس دن میرے آقا سن یاراں دے وچ جنت ڈیرا لا لینا. دن حشر سجدے کر کر بریکاں تے پہ رکھیا، نعرے آلے بریکاں تے پہ رکھیا ہے، نعریاں دا بڑا تھانو وقت ملے گا. دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. ساری امت دے گنہگارانو سنے گھٹ کے سینے لا لینا. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے سانو سب نو انسان بنایا ہے. یہ بھی اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے سانو سب نو مسلمان بنایا ہے. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے امام الانبیاء، خطیب الانبیاء، سید المرسلین، امام کائنات، خیر الورا، شمس الزہا، بدر الدجا، سر چشمہ صبر و رضا اور ساری کائنات دے سردار، جگہ دے پیر، رب دے حبیب، شیمہ دے ویر، وہابیاں دے پیر، پوری کائنات دے سردار، میرے اور تیرے دل دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنائے. ماشاءاللہ میرے تو قبل کافی بیانات تسی سماعت فرما چکے ہو. حضرت مولانا عثمان فیصل صاحب خطیب الہ آباد اور اسی طرح حضرت مولانا اسماعیل میر محمدی اور حضرت مولانا محی الدین کنگن پوری صاحب اور ماشاءاللہ بچیاں نے حمد و نعت بھی پڑھی. ایمان تازہ ہو گیا. لیکن یارو آپس دے اندر گلہ نہ کرو. آج جڑے کدھ نہ لگے بیٹھے نا لگدا اوتھے ڈبل پروگرام ہو رہا ہے. ایدے سنگل ہو رہا ہے، او دے ڈبل ہو رہا ہے. دعا کرو اللہ انہوں نے چوپ دی توفیق دے دے. تے جے چوپ قسمت چ نہیں ہے تے اپنے گھر جاون دی اللہ توفیق دے دے. یا اللہ نہ دونوں چ ایک دعا قبول ہو جائے. میرے بھائیو ذرا توجہ فرمانا، کیونکہ ایک وقت چ بندہ کئی بولن گل دی سمجھ کسے نو نہیں آنی. ہن میری سن لو، بعد وچ میں تھوڑے سارے دی سن لیساں. کیوں جی توجہ ہے؟ کوئی ناراض تا نہیں ہویا؟
تھوڑی خیر خائی ہے خدا دی قسم، کیونکہ میں سنانا قرآن حدیث، یہ آپس اچھ بات کرو گے تو تھوڑا قرآن حدیث سمجھ نہیں آئے گا، ایتھے آن دا تھوڑا مقصد فوت ہو جائے گا۔ اللہ اکبر۔ میں چاہنا کہ آج تھوڑے سامنے بڑا اچھا جا موضوع، مٹھا جا موضوع، کیونکہ گھر دا پروگرام ہے۔ یہ بھائی مبشر صاحب دا گھر ہے؟ ہاں بھائی مبشر صاحب نے ماشاءاللہ آج دا پروگرام کروایا ہے، اور انہوں نے بڑے پیارے رفیق ساڑھے بڑے پیارے بھائی جعفر حسین صاحب ماشاءاللہ کھانے دا بڑا اچھا انتظام کیتا۔ دعا کرو اللہ پاک اس پورے گھر پہ اپنی رحمت اور برکتہ دا نزول فرمائے۔ آج دا پروگرام جماعت اہل حدیث دے زیر اہتمام، اور ماشاءاللہ جماعت اہل حدیث دے ضلع اکاڑا دے امیر حضرت مولانا اسلم صادق مار صاحب ماشاءاللہ تشریف فرمائے، اور اسی طرح سرپرست اس پروگرام دے قاری انور عابد صاحب، اور دیگر اس پروگرام دے ذمہ داران، اور اسی طرح اس جماعت دے ناظر حافظ محمد احمد عزیزی صاحب ماشاءاللہ انہوں نے بھی حاضری لوائی۔ اللہ پاک سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ مبشر صاحب نے اللہ پاک نے بیٹا عطا فرمایا، اس خوشی دے موقع تے آج دا پروگرام ہو رہے۔ ویسے خوشی بھی اس انداز کرنی چاہیے دی، آج کل لوگ خوشیاں کر دیں نا عجیب انداز، کوئی شادی دا موقع ہوئے یا اس طرح کوئی بیٹا اللہ دے چھڑے تو پھر خوشی کر دیں، کوئی تبلے لے کے ہوندہ ہے، کوئی چمٹے لے کے ہوندہ ہے، کوئی ڈھول لے کے ہوندہ ہے، کوئی واجے لے کے ہوندہ ہے، کوئی گندے پلیت کوڑے خسرے لے کے ہوندہ ہے، تو کوئی توڑو روڑو لے کے ہوندہ ہے۔ ساریاں خوشیاں بیکار فضول خرچیاں خوشی پہ آئے ہو رہی ہے نا، کہ ماشاءاللہ خوشی دے موقع تے رب دا قرآن سنایا جا رہا ہے، تے سونے محمد دا فرمان سنایا جا رہا ہے۔ اور اچھی کہے سبحان اللہ۔ خوشی ہوئے تو پھر ایو جی ہوئے، ای کیا خوشی؟ وہ آئے تبلے آئے تبلے بجا کے چلے گئے، پیسے تھوڑے پر مٹھور کے چلے گئے، وہ پیسہ دیتا وہ بھی فضول گیا، اور جیڑا پروگرام کیتا سارا ہی فضول گیا۔ آئے ہے اصل جتھے قرآن پڑھیا جاندہ ہے اتھے اللہ دی رحمت ہوندی ہے۔ تسے دیکھیا جے اس گھر کی میں انقلاب آئے گا، کیونکہ اتھے قرآن پڑھیا جا رہے ہیں تو سونے محمد دا فرمان پڑھ تے میرا دل کردہ ہے اس خوشی دے موقع تے میں بیٹی دی عظمت بیان کر جاواں۔ کیوں جی صحیح موضوع سننا چاہتے؟ کیونکہ بیٹا ملے تے ماشاءاللہ کنہ اہتمام ہویا ہے، کنہ خوشی ہوئی ہیں۔ اگر بیٹے تے حقیقہ جائز ہے تے بیٹی تے بھی حقیقہ جائز ہے۔ جی میں بیٹا پیدا ہوئے تے حقیقہ کر دے ہو، یہ میں بیٹی پیدا ہوئے تے پریشان نہ ہویا کرو۔ اگر بیٹا اللہ دی نعمت ہے تے بیٹی اللہ دی رحمت ہے، بیٹی اللہ دی رحمت ہے۔ آج میں تینوں اللہ دی رحمت دا تعارف کروا جاواں کہ بیٹی کیویں اللہ دی رحمت سبحان اللہ۔ تے ماشاءاللہ شہادت اللہ وٹو صاحب دوبارہ آ رہے ہیں، یہ جناب کیا کہ دعا لاؤ گا ویسے سنن آ رہے ہیں۔ اللہ اکبر۔ اور ماشاءاللہ ساڑھے بڑے پیارے یار، ساڑھے بڑے پیارے بھائی، نہیں اپنے ضیاء الدین وٹو صاحب ایڈوکیٹ ماشاءاللہ، حالانکہ سارا دن انہوں نے اپنے چیمبر تے ڈیوٹیاں دیتی ہیں وکیل دی پال پورے، اور ماشاءاللہ ہم ساڑھے کول تشریف فرمان۔ دعا کرو اللہ اے دینی محبتاں قائم فرمان۔ اللہ اکبر۔ آؤ میرے بھائیو، قرآن نے دسیا جدو بیٹی دی بات آئی نا، اور بیٹیاں دے موقع تے عقیقے کرنے والو، اور ماشاءاللہ دیندار لوگ تے بیٹی بھی پیدا ہوئے تے عقیقہ کر دینا، کیونکہ جی میں بیٹے دے کرنا عقیقہ ٹھیک ہے، دو جانا بیٹی والی ایک جان عقیقہ تے ہے نا۔ اللہ اکبر۔ تو سنا پھر بیٹی دی عظمت فرمایا للہ ملک السماوات والارض
यखलुकु मा यशा यहबु लिमन यशा इनासा व यहबु लिमन यशा अल्लाह ने अपने बादशाही का पहले तज़किरा फरमाया, फरमाया लिल्लाहि मुल्कु समावात वल अर्ज़। अल्लाह फरमाते हैं बादशाही ज़मीन ते भी मेरी है, आसमान ते भी मेरी है। जदों कोई बुनियादी शय नहीं आई उदों में मेरी बादशाही आई। जदों सारा जहान मैं माज़े वजूद के अंदर ले आंदा उदों में मेरी बादशाही है। जदों सारा जहान फना हो जाएगा मुक जाएगा उदों में मैं रब दी बादशाही होएगी। अल्लाह अकबर। ते नाल ही अल्लाह दे ज़ात ने फरमाया ए मेरियां मर्जियां बेटे देवां ते मैं अल्लाह, बेटियां देवां ते मैं अल्लाह। रलमी बारिश पा दियां बेटे भी दे दियां बेटियां भी दे देवां मुड़ भी अल्लाह फरमाते हैं मेरी मर्जी है। अल्लाह अकबर। जे कुछ भी ना देवां ते मुड़ भी मेरी मर्जी है। अल्लाह अकबर। और मेरे भाइयों ये सारे इख्तियारात मेरे रब कोल इस वास्ते कहने वाला बड़े प्यारे तर्जमाने कर गया। पुत्रां दे फौज दित्ते हज़रत याकूब नो, पुत्रां दे फौज दित्ते हज़रत याकूब नो। धियां ही दित्तियां और धियां ते पुत्र दित्ते हज़रत अय्यूब नो। धियां दित्तियां लूत महबूब नो ते कियां नू दित्ता कुछ नहीं। ए अल्लाह दियां मर्जियां बेटा देवे ते अल्लाह और बेटियां देवे ते अल्लाह। परेशान ना होया करो अगर अल्लाह बेटी दे देवे और परेशान ना होया करो और बेटियां ते अल्लाह दी रहमत है। अल्लाह अकबर। और मेरे भाइयों तुसी कहोगे कि मैं बेटियां अल्लाह दी रहमत है। अस्सुल ग़ाबा फी मारिफत सियाबा एक बहुत बड़ी किताब है। अल्लाह अकबर। अस्सुल ग़ाबा फी मारिफत सियाबा उस दिन अंदर वाक़या मौजूद है। थानू समझ आ जाएगी बेटी अल्लाह दी रहमत किवें है। अल्लाह अकबर। परेशान नहीं होना। 12:30 11:30 बजे मेरा बयान शुरू होया है। 12:30 बजे दुआ हो जाएगी। सिर्फ 1 घंटा तुहाडे कोल लेना है। अल्लाह अकबर। मेरे भाइयों थके तुसी बड़े हो सो पर इतना नहीं थके किथे चीचा वत नहीं है। उतो चल के शाम को शेखा वाले दे अंदर जुमा पढ़ाया है। हुण तुहाडे कोल बैठा कल जहानिया मंडी भी हाजरी लगानी है। जिला खानेवाल तहसील जहानिया मंडी। थकना सानू चाहिए इंशाअल्लाह। तुसी नहीं थके क्यों नहीं थके तो नहीं उच्ची नहीं बोल दे सुनने वास्ते तैयार हो सारे तैयार हो वाकई नहीं थके हाथ खड़े करो जेड़े जेड़े थोड़े जे थके। हाँ खैर सला अडवा ये फ्रंट सीट वाले थक दे पिछले थक दे। अल्लाह आओ जरा तवज्जो फरमाना बेटी की में अल्लाह दी रहमत है। अस्सुल ग़ाबा फी मारिफत सहाबा इस अंदर वाक़या मौजूद है। सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के कोल एक बंदा आया ते आके आंदा अल्लाह के नबी जी एक काम मैं तो अल्लाह ने करवाया पता नहीं रब मेरे ते राजी भी होया है कि नहीं। एक काम कैसा है? फरमाया ओ भाई जान ओ प्यारे भाई जान दस से केड़ा काम ते तू अल्लाह ने कराया है। आंदा सोने नबी जी
میں دو اٹھنیاں رکھی ہوئی دو اٹھنیاں رکھی ہوئی بڑی شوق نال اے شوق اپنی اپنی ہوندی ہے اللہ اکبر کئیاں نوں حلال شے دی شوق ہوندی ہے کئیاں نوں حرام تے پلیت شے دی شوق ہوندی ہے اللہ اکبر کہ حلال چیزاں اٹھنیاں شوق نہ رکھ دین مجھاں شوق نہ رکھ دین گاواں شوق نہ رکھ دین اے تے اچھی بات ہے تے کہ الو بدھو اینڈ جھڈو او کتیاں نوں شوق نہ رکھ دین اللہ اکبر تسی ویکھ دیو او کتیاں دی مالش کر رہے ہون گے کتے کتیاں نوں نبا رہے ہون گے کتے انہاں نوں دھوا رہے ہون گے کتے انہاں دے منہ نوں صاف کر دے ہون گے اللہ بھی ایہو جے لوگاں نوں عذاب دے اندر پا دیندا ہے اللہ اکبر جیڑا سونے نبی دی غلامی نوں چھڑ جاوے نمازاں چھڑ جاوے روزے چھڑ جاوے تلاوتاں چھڑ جاوے زکاتاں چھڑ جاوے پھر اللہ دے ذات سمجھدا ہے اینوں نہ میری غلامی چاہیے نہ سونے نبی دی غلامی نوں اچھی لگی ہے مینوں کتیاں دا غلام بنا چھڑنا او پھر کتیاں دا غلام بن جاندا ہے اللہ اکبر دعا کرو اللہ پاک سانوں اپنا غلام بنا لے تے سونے نبی دا غلام بنا لے اللہ اکبر آندا سونے نبی جی میں دو اٹھنیاں شوق را پالیاں یار تے میں اس طرح اپنے گھر دے اندر ویڑے دے اندر بن چھڑیاں اچانک کھل گئیاں جنگلات وچ نکل گئیاں چلدیاں چلدیاں کافی اگے نکل گئیاں میں پریشان ہو گیا اللہ اکبر میں پریشان ہو کے پیچھے دوڑ پیا میں تلاش کردا کردا آخر میں اٹھنیاں مل گئیاں میں لے کے واپس آ رہا آندیا میں جنگل دے درمیان دے اندر جنگل دے وسط دے اندر جنگل دے درمیان دے اندر ایک چھوٹا جا خیمہ دیکھیا اس خیمے دے وچ دو عورتاں دی آواز بھی سنی باہر ایک بندہ بیٹھا ہویا ہے تے اندر دو عورتاں دی آواز آ رہی ہے ہن مینوں خبر نہیں ہے مسئلہ کی ہے اللہ اکبر جڑا باہر نوجوان بیٹھا میں اون دے کول بیٹھ گیا اون دے کول حال حوال پوچھن لگ پیا او بھائی جان کی حال تیرا ہے کتھوں چل کے آئے ہو کیویں جنگلاں دے اندر ڈیرے لا کے بیٹھے ہو وجہ کی ہے مسئلہ کی ہے وہ اپنا حال حوال دسن لگ پیا اپنا تعارف کروان لگ پیا اللہ اکبر اتنی دیر تو بعد میں خیمے دے وچ آواز آئی ہے خوشخبری ہوے او خوش بچے دے باپ خوشخبری ہوے او نوجوان کہنے لگا کالی خوشخبری دے رہے ہو جیتا بیٹا پیدا ہویا ہے تے پھر خوشخبری دے دیو اگر بیٹی پیدا ہوئی ہے او دائی نو کہنے لگا اگر بیٹی پیدا ہوئی ہے تے پھر ان کرو ایتھے گڑا کھود کے ایتھے ٹویا کڈ کے ان دے وچ سٹ دیو مینوں بیٹی چاہیے نہیں ہے اللہ اکبر پتہ چلیا بیٹیاں تو کافر نفرت کر دے آن مسلمان نفرت نہیں کر دے آن لیکن آج عجیب ماحول چل گیا آج تے مسلمان بھی نفرتاں کرنے لگ پے اللہ اکبر آندا جے بیٹی ہے تے پھر اتھے دفن کر دیو جے بیٹا ہے تے پھر واقعی خوشخبری دے دیو اللہ اکبر او دائی دی آواز آئی ہے او بھائی جان تے بیٹی ہے تے اللہ نے بیٹی دیتی ہے اگر انج کرو ایتھے دفن کر دیو او جڑا اٹھنی والا نوجوان کول بیٹھا سی تعارف کر رہا سی او کہنے لگا ہائے ہائے اے معصوم ہے ہنے پیدا ہو رہی ہے ان دے میں گناہ بھی کوئی نہیں ان دی غلطی بھی کوئی نہیں اللہ اکبر انہوں کیوں زندہ نو دفن کرنا چاہتے ہو اگر اتنا جو تینوں احساس ہے اتنا جو تینوں ہمدردی ہے اتنا جو تینوں احساس ہے اللہ اکبر اے اٹھنیاں مینوں دے دے بچے تو لے لے اٹھنیاں مینوں دے دے بچے تو لے لے اللہ اکبر انہیں تھوڑ دو تین منٹ سوچا تو بعد فیصلہ ہے کیتا اور بھائی جان قتل نہ کر چلو انج کر اٹھنیاں لے لے اپنی بیٹی مینوں دے دے احساس کرن والے بھی لوگ دنیا تے اندر آئے پیار کرن والے لوگ بھی دنیا دے اندر آئے اللہ اکبر جنہاں نوں سمجھ آ گئی بیٹی اللہ دی رحمت ہے جنہاں نوں سمجھ آ گئی بیٹی اللہ دی رحمت ہے اللہ
अकबर इन्हें क्या यार उठनियां ले ले ते बेटी मैनू दे दे जदों सीने दे नाल बच्ची नू लगाया जदों बेटी नू सीने दे नाल लगाया आंदा मैनू इतनी ठंडा मिलियां इतना सुकून मिलिया इतनी ठंडक मेरे जिस्म नू मिली कि मेरियां सारियां थकावटां लै गईयां सारियां परेशानियां मुक गईयां अल्लाह अकबर मैं घर में लेके चला गया दिन भी परवरिश कर रहा रात में भी परवरिश कर रहा दिन भी उनका देखभाल कर रहा रात में उनकी देखभाल कर रहा आखिरकार जवान हो गई है जब बेटी जवान हो गई मैं अच्छी जगह से निकाह कर छड़िया मेरे घर च रहमत हो गई मेरे घर च बरकत हो गई अल्लाह अकबर और मेरे भाइयों आंदा मैनू समझ आ गई बेटी वाकई अल्लाह की रहमत है जिस घर च मैं कदे 100 देखिया नहीं उस घर च हजारों रुपये आ गए हजारों दिरमो दिनार आ गए समझ आ गई अल्लाह की रहमत है क्योंकि जिथे रहमत आ जावे फरवानियां हो जादियां जिते रहमत आ जावे बरकत हो जादियां तो फिर मैं जांदियां क्यों ना तर्जमानी कर जावा अल्लाह अकबर ओ मेरे भाइयों जरा तवज्जो फरमाना बेटी ते अल्लाह दी रहमत है अल्लाह अकबर बेटी ते अल्लाह दी रहमत है अल्लाह दी रहमत हुंदियां ने दियां ते परौणियां हुंदियां ने अल्लाह दी रहमत हुंदियां ने दियां ते परौणियां हुंदियां ने मां लई वफावां करदियां ने बाबा लई दुआवां करदियां ने मां लई वफावां करदियां ने बाबा लई दुआवां करदियां ने मां बाप दी हिम्मत हुंदियां ने दियां ते परौणियां हुंदियां ने दियां ते परौणियां हुंदियां ने दियां ते परौणियां हुंदियां ने ना शिकवा करन तकदीरां दा बड़ा मान इनानो है वीरां दा ओ वीर भावें कुछ भी ना देवे फिर भी अपने वीर दे गुण गुनांदी है वीर दियां तारीफां करदी है भावें वो ईद बकरीद ते भी 100 रुपया भी ना देवे अल्लाह अकबर कई भिरा ते बड़ा ख्याल कर दे लेकिन कई ऐसे भी भिरा हैं वो एक 100 भी देने वास्ते तैयार नहीं है फिर भी अपने भिरावां दे शिकवे नहीं कर दियां फिर भी तारीफां कर दियां ना शिकवा कर तकदीरां दा बड़ा मान इनानू है वीरां दा बड़ा मान इनानू है वीरां दा वीरां दी गैरत हुंदियां ने दियां ते परौणियां हुंदियां ने दियां ते परौणियां हुंदियां ने अल्लाह दी रहमत हुंदियां ने ये नौजवान सोने नबी ने वाकया सुना रहा है आदा सोने नबी जी जब मैं उस बेटी की खिदमत की वो जवान हो गई है मैं अच्छी जगह से शादी कर छड़ी है अल्लाह अकबर मेरे घर के अंदर चैन पहल हो गई रहमत बरकत हो गई अल्लाह अकबर मेरा दिल कर पाया मैं एक होर बच्ची इस तरह पाल लवा मैनू पता लगा फलां घर दे बेटी पैदा हुई है वो काफिर लोग उन्होंने जिंदा दफन कर छड़नी है चलो मैं पैसे नाल लैके खरीद के पाल लेना इस तरह मैं करता रहा जदों कोई बेटी पैदा होवे मैं उन्होंने घर चला जावा मैं उन्होंने कहना जे जिंदा नू दफन करना ने ते मैनू दे लियो अगर पैसे भी लेने ने ते पैसे भी ले लो अल्लाह अकबर बाहर लो बच्ची मैं लेके आ जाता उनकी परवरिश करदा उनकी देखभाल करदा वो जवान हो जाती मैं अच्छी जगह से शादी कर छड़दा सोने नबी जी मैं करदा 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 अमल 350 बेटी हाय 350 बेटी इस
اسی طرح میں پال کے تے اچھی جگہ تے شادیاں کر چھڑیاں اے سونے نبی دی اے عمل بڑا میرا اللہ نو قبول ہویا ہے کہ نہیں میرے نبی رو کے اکھاں وچ آنسو نکل آئے سونے نبی فرمان لگے اور بھائی جان کیسی پیاری گل کیتی آئی کیڑی سونی گل سنائی آئی فرمایا اللہ تیرے تے راضی بھی ہو گیا ہے جنت میں تیرے نام الاٹ ہو گئی ہے جنت میں تیرے نام الاٹ ہو گئی ہے اللہ اکبر ایندہ نام بیٹی نال محبت ہے بیٹی نال پیار ہے او میرے بھائیو اے میں قرآن نہیں بولیا فرمایا او یسوجہم ذکرانا و اناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا فرمایا ہے تے اللہ دی مرضیاں بیٹی دے وے یا بیٹا دے وے لیکن اللہ دی ذات نے بیٹی دا ذکر پہلے فرمایا پتہ سی لوگاں نے بیٹی نو حقیر سمجھنا ہے اور میرے بھائیوں بیٹیاں نو حقیر نہ سمجھا ہے بیٹیاں تے اللہ دی رحمتوں دیا خدا دی قسم چاہ کے آنا اتنی خدمت تیرے بیٹے نے کرنی نہیں ہے جتنی بیٹی نے خدمت کرنی ہے اللہ اکبر جاؤ اگر میری گل تے کوئی اتفاق نہ ہوئے کالی تجربہ کر لینا تھانوں آپ ہی اندازہ ہو جائے گا تسی اب بیٹے نو پہلے کیا جے اور بیٹا میں تے دیپال پور جانا چاہنا منڈی احمدآباد جانا چاہنا میں تے حجرے جانا چاہنا میں تے بشیر پور جانا چاہنا ذرا میری جتی دے کپڑا مار دے میری جتی نو صاف کر دے وہ ایس اٹھ جائے گا ایس نکرے چاہے گا کوئی گندا پلا کپڑا تلاش کرے گا 5-7 منٹ ضائع کر دے گا پھر جا کے گندا پلا کپڑا لے آگے پھرے گا لیکن اگر تو بیٹی نو کہہ دے وے او میری پیاری بیٹی تیرے باپ نے کم جانا ہے ایسا میری جتی نو صاف کر دے انہیں نائی دے جانا ہے نائی دے جانا ہے جڑوں دے سر تے دوپٹہ ہے جس دوپٹے دے نال وضو کر کے اپنے چہرے نو صاف کر دیے اپنے بازواں نو صاف کر دیے اسے دوپٹے نال اپنے باپ دی جتی نو صاف کر کے صاف سمجھے گی وہ کہہ گی تو میرے واسطے بڑا بڑا احساس ہے ابو جان نے میں نو خدمت دا موقع دے چھڑے ہے اللہ اکبر اینو آدھر بیٹی خدا دی قسم چاہ کے آنا او بیٹی والے ہو لیکن میں دعا کر جاوا اللہ سوڑیا جنہاں نو بیٹیاں جتی جائیں نہیں انہاں بیٹیاں دے مقدر نصیب سونے بڑھا دے اللہ سونے انہاں بیٹیاں دے مقدر نصیب سونے بڑھا دے اللہ اکبر لوگ اس کرو پریشان نہیں ہوندے جدو بیٹی نو الوداع کیتا جاندا ہے باپ بھی ایک پاسے رو رہا ہوندا ہے ایک پاسے ماں بھی رو رہی ہوندی ہے اللہ اکبر اس واسطے نہیں روندے اس واسطے اسی تے بڑا ریجھا دے نال بیٹی نو پالیا ہے اسی تے بڑیاں محبتاں نال بیٹی نو پالیا ہے ایک دوسرے دروازے تے جا رہی ہے پتہ نہیں اگے دکھ ملے گا یا سکھ ملے گا اللہ اکبر میرے بھائیو بیٹیاں تے بہت زیادہ خیال کر دیا اپنے والدین دا اللہ اکبر آؤ تو نے کو اور واقعہ سناما دو نوجوانوں نے اکٹھا کاروبار کر لیا دو میں بھائی بال اللہ نے بہت کچھ عطا فرمایا اللہ نے بڑے منافع عطا فرمائے دونوں 45 لاکھ منافع آ گیا 45 لاکھ منافع آ گیا انہیں اپنے پیسے لے لے جدو انہیں اپنے پیسے یعنی الگ الگ کر لے اللہ اکبر اتفاق ایسا ہویا انہوں میں ایک بندہ بیمار ہو گیا ایک بندہ بیمار ہو سن دے بیٹھے اگو روشنی بڑی ہے میں نے تا 2-4 دس دے بنا اگو کوئی نہیں چلو تھوڑا جا سر چاہلا ہو جاگ دے بیٹھے ہو اشرار ہو اچھی کو سبحان اللہ کنا منافع ہے
45 لاکھ یہ منافع کون دیندہ تے جدو بھائی والے ایک دوے نہ مخلص ہوئے نا پھر انج منافع مل دے تے جدو ایک دوے نو ڈنگ مارنا مقصد ہوئے پھر اللہ برکتاں اٹھا لے اتھو برکتاں اٹھ جا دیا اتھے رب نے کدے رحم کردہ جتھے نیتاں دے وچ کھوٹ ہوئے اتھو برکتاں رب اٹھا لیندہ جتھے وچ بھرامہ دے فوٹ ہوئے چلگا او کرے خیر نہ وسدہ نہیں جتھے وسدہ نے تپیا سوٹ ہوئے اس واز تقریر دا نہیں اثر ہوندہ جتھے گل گل اتے چوٹ خیر ایک کو نچو بیمار ہوئے اتنا بیمار حتیٰ کہ فوت او فوت ہوں تو پہلے نا او 45 لاکھ جڑا انہوں منافع نال دے بھائی وانوں دیتا اے میری امانت لے لے ایک اگر میں فوت ہو جاما تے انہوں دینا ہی 45 لاکھ جیڑا میری قبر دا وارث بنے جیڑا میری قبر دا وارث بنے شہادت اللہ بٹو صاحب جیڑا میری قبر دا وارث بنے اور مال دے وارث تیرے سارے بیٹے بھی بنن گے بھتیجے بھی بنن گے تیری قبر دا وارث کسے ہر کسے نہیں بننا کوئی بنے گا جیڑا تیرے بارے مخلص ہو اچانک کو فوت انہیں 45 لاکھ کھمانا تھا انہیں کہا میں کیوں پتا کرا کہ قبر دا وارث کا بندہ سمجھدار انہیں کہ میں پتا کر لی جنازہ سامنے آیا حالانکہ اس سے 45 لاکھ اندہ دینا ہے امانت اندی انہیں کہا میں پتا کرنا ہے کہ وارث بندہ کون مول صاحب آئے تو مول صاحب آئے میں جنازہ نہیں پڑھان دینا کیوں اس بندے نے میرا 45 لاکھ دینا ہے ایک انداز سی نا حالانکہ دینا تو نہیں سی وہ تو خود اندہ 45 لاکھ دیکھو 45 لاکھ کوئی ذمہ داری لوے بیٹا بھتیجا کوئی نہ وارث ذمہ داری لوے پھر میں پڑھان دیاں گا مگر نہ میں نہیں پڑھان دینا جنازہ پہ بیٹے 4-5 ہوئی بیٹھا نظرہ جھکا کے کھڑے ہوئے کسے بھی ذمہ ادھا پڑھا شور گئی گھر تک آواز ایک بیٹی آئی 4-5 بیٹے آن جدو بیٹی کو پتہ لگا وہ عورتاں دے وچوں روندی اٹھی کہ میرے پیو دا جنازہ رکھیا کھڑا ہے آئی اتھے جنازگاہ دی سائیڈ تے آ کے آ دیئے اور بھائی جان کیوں میرے ابو دا جنازہ رکھیا کھڑا ہے وجہ کی ہے جنازہ جلدی پڑھا دیو اللہ اکبر آنکھیں اس واسطے روکیا کھلا ہے آئے بندہ ہے انہیں 45 لاکھ تیرے باپ کو لینا ہے وہ کوئی حامی بھردہ نہیں پیا کوئی حامی بھرے گا تو جنازہ ہوئے گا اللہ اکبر اچھا چلو ٹھیک ہے میں انتظام کرنی التسجد سے براسن کافی تولے سے برات وہ بھی لے کے آ گئی ہے 45 لاکھ داتا نہیں بندہ کہنے لگیا اسے ورات اے سمجھو بیانہ لے لو انہوں بیس لیو کسے سنارے کول جنہیں پیسے بن جان اے تھوڑا بیانہ آ گیا میں اپنے کوٹھی جڑا مکان ہے اور میں بیچڑ دلا دینیا اللہ اکبر وہ جتنے دا دیکھ گیا تسی اپنے پیسے پورے کر لیا جی بچ جان تے میں نو دے دے آئے تے میرے پیو دا جنازہ نہ روکو اللہ دا ناج میرے باپ دا جنازہ نہ روکیا جائے جنازہ پڑھایا جائے اور ایمانداری نہ دس وفادار کون بنی ہے بیٹے بڑے یا بیٹی بڑی ہے اللہ اکبر بیٹی نے آکھے اللہ دا نانے میرے ابو جان دا جنازہ پڑھا دے اپنا رکیا ہے اللہ اکبر او با جڑا نوجوان سی جڑا بھائی بال جڑا کہندا سی میں پیسے انہیں لینا تا نہیں آنو تے دینے آل اس سیڑ پہ ہو کے اس بیٹی دے سر تے پیار پھردا ہے اکھا میں ڈول پیا اور نے کہا میرے سمجھ آ گئی ہے کہ واقعی باپ نے قبر دی وارث کیوں بنی ہے اور نے کہا بیٹا یہ تک میرا انداز سے پوچھندا کہ قبر دا وارث کون بندا ہے میں اندے کوئی پیسے لینے نہیں آن میں تو دینے آن کہ میں سمجھنا چاہتا سی بے اس دا وارث کون بندا ہے قبر دا تو وارث بن گئی ہے
45 लाख सगों में तेरे बाप दा देना है, अमानत मेरे को रखी है, ऐ लेके चली जा, अपना जेवर भी ले जा, अपने बाप दे पैसे भी ले जा, क्योंकि तेरे बाप दा ऑर्डर ये आ कि जेड़ा मेरी कबर दा वारिस बने उन्होंने तुसी 45 लाख दे छड़ना है। अल्लाहु अकबर। ओ मेरे भाइयों, बेटियां ते अल्लाह दी रहमत होंदी है, इस वास्ते बेटियां दे नाल प्यार करया करो, एवें प्यार करया कर जिवें सोने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम प्यार करदे हुंदे आन। अल्लाहु अकबर। सोने नबी किवें प्यार करदे हुंदे आन। 7-8 दिन हो गए सोने नबी ने खाना नहीं खादा, सोने नबी ने खाना नहीं सी खादा, रोटी मिली नहीं है, फाके के अंदर वक्त गुजरता गया, एक दिन दावत हो गई। अल्लाह अकबर। सोने नबी की दावत हो गई है, इस तरह दस्तरखान लग गया, सामने रोटियां भी आ गई ते बोटियां भी आ गई। सोने नबी खान लग पे अखा में आंसू निकल आए, ते नाड़ी साइड पे 2 रोटियां अलग कर लिया, उन्होंने ते बोटियां रख लिया। फरमाया किस वास्ते? फरमाया मेरी बेटी फातिमा तुसारा वास्ते, क्योंकि जितने दिन का खाना मैनू नहीं मिला मेरी बेटी ने भी खाना मिलया नहीं है। मैं मुहम्मद उस वक्त तक खाना नहीं खा सकता जब तक मेरी बेटी खाना नहीं खाएगी। इस तरह प्यार करया कर बेटियां नाल, इस तरह मुहब्बत की दिया कर बेटियां नाल। जब कोई बेटी सोने नबी के दरवाजे पे आती है, पता लगता सोने नबी नो मेरी बेटी दरवाजे पे आई खली है, सोने नबी दौड़ के दरवाजे पे चले जाते, इस्तकबाल कर दे, अल्लाह अकबर, इस्तकबाल कर दे, तेरे सिर पे प्यार फिर दे, मत्थे ते बोसा दे दे, 4 पैसे ते अपने कोल लिया के बिठा छड़ दे। दसिया पूरी उम्मत नो, फरमा दुनिया दे लोगों सुन लो, बेटी रहमत है, ज़हमत नहीं है, बेटी अल्लाह दी रहमत है, ज़हमत नहीं है। इस वास्ते रब दा कुरान बोले सुनाना ताए जे सुभान अल्लाह दी आवाज आवे, सारे नहीं बोलते जरा गज के कहो सुभान अल्लाह। फिर कुरान बोले फरमाया लिल्लाह मुल्कुस समावात वल अर्ज़ यख़्लक़ु मा यशा यहबु लिमन यशाअ इनासा व यहबु लिमन यशाअ ज़ुकुरा। अल्लाह ने बेटी का जिक्र पहले फरमाया है। अल्लाहु अकबर। आओ तो एक हदीस सुना दे मां। 15 मिनट बाकी रह गए, 15 मिनट बाकी रह गए, 15 नहीं बल्कि 13 मिनट बाकी रह गए। मैं वक्त की पाबंदी करांगा। अल्लाहु अकबर। अब मेरे भाइयों जरा तवज्जो फरमाते चले जाना, सोने नबी का फरमान भी सुन लो। मन्ना जारियत हत्ता तबलुग जा यौमल क़यामा। फरमाया जिस बंदे नूं अल्लाह 2 बेटियां दे देवे परेशान नहीं होंदा, मत्थे ते वट नहीं पांदा, बेटियां नूं बुरा भला आखदा नहीं है, अपने बेटे ते अपने बेटे नूं बेटियां ते फौकियत नहीं देंदा। अल्लाह अकबर। जिवें बेटे नाल प्यार करदा है उवें बेटी नाल प्यार करदा है, जिवें बेटे दा मत्था चुमदा है उवें बेटी दा मत्था चुमदा है, जिवें बेटे नूं नवें सूट लेके देंदा है इवें बेटी नूं नवें सूट लेके देंदा है। अल्लाहु अकबर। फरमाया क़यामत दा दिन होएगा, सोने नबी ने फरमाया हाय और साडा नबी भी प्यारा ते साडे नबी दा फरमान भी प्यारा। उच्ची कह
پھر میں کیوں نہ ترجمانی کر جاواں ساڈا نبی سانو جان تو پیارا کہ جنوں سارا جگ جان دے ساڈا نبی سانو جان تو پیارا کہ جنوں سارا جگ جان دے جنوں سونا رب جان دے علم نشرح لکو سینہ میرے آقا دا ود کستوریوں پسینہ میرے آقا دا اخلاق نبی دا قرآن لکو سارا کہ جنوں سارا جگ جان دے اور جنوں سونا رب جان دے مکہ تے مدینے جاواں دل بڑ کر دے سینے وچ ٹھنڈ پاواں دل بڑ کر دے اللہ حرمین دا کروا دے نظارہ کہ جنوں سارا جگ جان دے اور جنوں سونا رب جان دے آؤ میرے بھائیو ذرا توجہ انشاءاللہ آخر پہ دعا ہوئے گی انشاءاللہ آؤ ذرا توجہ فرمانے چلے جانا فرمایا جس بندے کو اللہ دو بیٹیاں دے دے کنیاں من آنا جاریاں تین فرمایا جس بندے کو اللہ دو بیٹیاں دے دے او پریشان نہیں ہوندہ متھے تے وقت نہیں پاندہ دل وچ برا نہیں سمجھدا کیونکہ آج کل لوگ برا بھی سمجھدے ہیں نا اللہ اکبر لاہور دا واقعہ ایک سال آیا شادی نو اللہ نے بیٹی عطا فرمائی دوسرے سال اللہ نے پھر بیٹی عطا فرمائی ہے اللہ اکبر جدو تیسرا سال ہویا اللہ نے پھر بیٹی عطا فرمائی اندہ غصے دے نال چہرہ سرخ ہو گیا تے اپنی بیوی نو آدھے او اللہ علیہ اب تیاری کر لے میں تنو رابی دریا دی سیر کرانی ہے میں تنو رابی دریا دی سیر کرانی ہے بیوی بھی خوش ہو گئی چلو ٹھیک ہے آج تا میرا سر دا تاج آج تا میرا خامد بڑا خوش ہے خوشی ہوئے چاہ کے آج میں نے سیرہ کرانا چاہتا ہے اکھے بچیاں دی بھی تیاری کر لے آپ بھی تیار ہو جا تیار میں تنو سیر کرا دیا عموماً آدھا یعنی انداز ہی ہوندہ ہے جڑی سب تو چھوٹی ہوندی ہے او ماں پکڑ لیندی ہے اللہ اکبر تے جڑی وڈیری بیٹیاں دو ہان او باپ نے پکڑ لیا چھوٹی بچی ماں نے چک لئیے اللہ اکبر لاہور رابی دریا دے کنارے پہ پہنچے کودیاں سیرہ کرانیاں کیونکہ جدو بچیاں پیدا ہوئیاں اس نوجوان دا چہرہ گندہ ہو گیا سیاہ ہو گیا اندہ چہرے پہ سلوٹاں گئیاں اندے چہرے دیاں رنگتاں بدل گئیاں اللہ اکبر آندہ میں نے بچیاں چاہی دیئے نہیں ہیں انہاں کا ایسین بڑھا کے جا رہا ہے میں دریا دے وچ بہا دینی ہے اللہ اکبر جدو کنارے تے گیا جڑیاں دو بڑیاں بچیاں کھولا سو ایک 3 سال دیئے ایک 2 سال دیئے اس طرح باما کو پکڑیا چوک کے ماریا راوی دریا بگدے دے وچ واندے دریا دے وچ چلدے دریا دے وچ ان دونوں بچیاں نو سڑ دیتا اور چیخاں مار دیاں رڑ گئیاں پتہ نہیں کتھے چلیاں گئیاں اللہ اکبر جڑی تیسری بیٹی ماں دے کول یعنی اندی بیوی دے کول انہوں بھی اس طرح کھون لگ پیا اپنے بیوی دے ہتھی پہ گیا بکھی پہ کے کھون کے اے بھی سکے لگ پیا آخر ماما ہوندی ہے ماما دے دل بڑے نرم ہوندے ماما دے دل بڑے نرم و ناسک ہوندے اللہ اکبر ماں کتھے برداشت کر دی آئی کہ میری بیٹی نو انہوں تے پہلیاں برداشت کوئی نہیں آن اللہ اکبر لیکن اندہ وقت نہ چلیا انہیں پہلے سڑ دیتیاں جدو بکھی پہ گیا انہیں چیکا مارنیاں شروع کر دیتیاں روڑا پہ گیا شور پہ گیا اے دیکھو نوجوان کھڑے آن دوڑ کے آگے نوجوان عورت ہے اے بندہ کیوں پریشان کر رہا ہے پتہ تا کریے جدو کول آئے تے عورت
رو کے بولیے آدیو میرے بھائیو او میرے بھراؤ گل سن لو اے غیر نہیں ہے خدا دی قسم چاہ کے آنیاں غیر نہیں ہے میرا خامد لیکن ہے بڑا وڈا ظالم دو بیٹیاں دریا دے اندر بہا چکے ہیں تیسری بھی بہانا چاہتا ہے اللہ اکبر آئے انداز بن گئے جڑا کافران دا سینا آج بھی اسے لگا رہے ہیں اسے آج بھی چلتا رہے ہیں اللہ اکبر او میرے بھائیو اے انداز نہ اختیار کرے ہو یہ کرو گے بیڑا خراب ہو جائے گا میرے نبی نے فرمایا جنہوں اللہ دو بیٹیاں دے وے انہوں نے پرورش چنگی کر دے انہوں نے پرورش سونی کر دے اللہ اکبر برا بھلا کھدا نہیں ہے غصے ہوندہ نہیں ہے دل چ برا سمجھدا نہیں ہے کوئی گل نہیں انہوں نے محبتاں کردہ ہے پیار کردہ ہے شفقت کردہ ہے انہوں نے تربیت کردہ ہے انہوں نے پرورش کردہ ہے اللہ اکبر سونے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا اے بندہ اس طرح میرے نال ہوئے گا جی میں دو اگلی ملیوں ہوئیاں جی میں دو اگلی ملیوں ہوئیاں اللہ اکبر ایک کس نبی دا فرمان ہے حضرت محمد اے اچھی کو صلی اللہ اے سونے نبی دا فرمان ہے کس نبی دا جن کو یاسین لقب سے پکارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا جن کے سینے پہ قرآن اتارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا شہادت اللہ بٹو صاحب میری باری نعرے موک گئے نعرے تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ رفعت مصطفیٰ بلندی مصطفیٰ قاری قرآن حضرت مولانا قاری اسماعیل بلوچ صاحب کسے نوجوان دن لو پرچی آئی ہے کہ ماں دی عظمت بھی ایک نات انشاءاللہ ہوئے تھوڑیاں فرمائشاں پوریاں ہوڑیاں تھکے تھا نہیں منشاءاللہ چیڑے ڈھیر ہی نہیں چیڑے واہ نہیں میں تاکہ تھکو ہیں پر تو سے تھکو کوئی نہیں مینوں تھکنا پڑا ہے اللہ ہاں جن کو یاسین لقب سے پکارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا جن کے سینے پہ قرآن اتارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا اگلا جملہ بھی سن دے قابل ہے میرے بڑے پیارے بھائی ضیاء الدین بٹو صاحب کے ماشاءاللہ بڑے ساڑے پیارے یار تے بڑا پیارا جملہ دل باغ و باغ ہو جائے گا کیوں مقدر پہ نازان ہو سادیا کیوں مقدر پہ نازان ہو سادیا جس کو مل دو جگہ کا پیار گیا جن کو یاسین لقب سے پکارا گیا اچھی بولو انج نہیں اگر سونے نبی دی ذات نال سونے نبی دی بات نال سونے نبی دی نات نال سونے نبی دے یاراں نال سونے نبی دے اہل بیت نال اگر تانوں سچی محبت ہے پھر انج نہیں چس دلی سبحان اللہ نال مزہ نہیں آئے گا پھر ذرا ہاتھ چوک کے سینے دا زور لا کے ایک باری گج وج کے سبحان اللہ دی آواز دے جن کو یاسین لقب سے پکارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا جن کے سینے پہ قرآن اتارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا آخری واقعہ سن لو اللہ
اکبر بیٹیاں دے اصل سونے دن بھی انہاں دے گزرے جنہاں دے ماں باپ زندہ ہوون اگر صبر اللہ نہ کرے کوئی پریشانی میں بن جاوے او پیکیاں دے بوئے تے آ جاندی ہے لیکن کئی بیٹیاں بیچاریاں ایسیاں ویکھیاں نہ صبر رہے نہ پیکے رہے تسی کہو گے او کہ میں ایک نوجوان دا واقعہ میرے سامنے اللہ اکبر شادی ہوئی ہے اللہ نے 2 بچے عطا فرمائے بیٹی بیٹا لیکن کرنا ایسا ہویا ماں باپ فوت ہو گئے ماں باپ فوت ہو گئے تے ماں باپ نہ بڑیاں بہارا ہو دیا اللہ اکبر اللہ سنیا جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے اللہ سنیا انہاں دیا قبراں جنت دے باغ بنا دے تے جنہ دے زندہ اللہ سبحانہ نے صحت والی ایمان والی سلامت والی لمبی زندگی عطا فرما اصل ماں باپ دی قدر انہاں بیٹیاں نو ہے انہاں بیٹیاں نو ہے جنہ دے ٹر گئے آخر بندہ رول ڈوب کے جوان تا ہوئی جاندہ ہے اے 2 جوان ہو گئے اللہ اکبر جب جوان ہو گئے بھرا نے سمجھا کہ چلو میں تے بندہ ہاں میں تو نوجوان ہاں باوے جنگلیں چی سو جمع کوئی مسئلہ نہیں جوان بھین دا ساتھ ہے ان دی شادی کٹے کر دے وہاں فرض ادا ہو جائے پریشانی مک جائے لیکن بندہ ماڑا سی پیسہ روپیہ کوڑ کوئی نہیں کسے وڈیرے نال چودھری صاحب نال جگیردار زمیندار نہ کسے نہ گل کی تھی یار میری حلف کر دے میں نکاح دینا چاہنا میرے پلے شے کو نہیں تھوڑا جا خرچہ او بندہ بھی اللہ تو ڈرن والا اللہ دے وے تے پھر اللہ دی راہ تے خرچ ہو جائے انہوں نے کہا ٹھیک ہے تو انتظام کر نکاح دا تے باقی خرچہ میں کر دیا انہوں نے خرچہ کیتا شادی ہو لیکن اگلے بندے دا ذہن دینداری آ نہیں ہے جس نوجوان نہ شادی ہو پہلا سال اللہ نے بیٹی 2 سال پدیش سے 1 مہینہ پہلے چیک کرایا تو انہوں نے کہا جی ہون پھر بیٹی آ رہی آپ اپنے موضوع تو باہر نکلنا نہیں جی اللہ دوبارہ بیٹی دے رہے ہیں انہیں آگیا ہو رہا بیوی نے پیسا چھک لے چل گھر چل رپورٹا ہاتھ تھے انہیں کہا نالے بیٹی ہوئے گی تو نالے پریشن ہوئے ایک گھر چلا گیا لڑدا گیا گھر گیا آدھا میں نے بیٹیاں چاہی دیا چل تمہیں نکلتے بیٹی نے بھی چوک تو جیڑی پیٹ ہے چو بھی نالے ہی لے جا چل دفع جا میرے گھر خدا دی قسم پتھران تو زیادہ سخت دل انسان آج بھی موجود کافرہ تو گندہ ذہن رکھنا والے لوگ آج بھی موجود آدھا دفع جا اور ظالمہ اگر کسی بھی بیٹی نے دھکے مار کے کٹ رہے ہیں کل نو تینوں بھی اللہ بیٹی دے سکتا ہے اگر انہوں کسی دھکے مارے تو پھر تیرے دل تے کی گزرے آج کسی دا حیا کرو گے کل نو تھوڑی بچیاں دا وہ بھی حیا کرو دعا کرو اللہ تمام دیا بیٹیاں نے سکھ عطا فرما دے خیر جدوں انہیں کیا جادو آخر انہیں بڑیاں منتاں کی دیا انہیں کیا او میرے سرد تاج میری ماں بھی فوت ہو گئی ہے میرا باپ بھی فوت ہو گیا ایک میرا بھرا ہے وہ بیچارہ اتنا غریب ہے روٹی جو کے بھی پیسے ہوتے بولتا کوئی نہیں اپنی روٹی جو کے میں نے کی روٹی کھلانی ہے اللہ درائی میں نے دھکے مار کے نہ کٹھی لیکن انہوں کوئی ترس نہ آیا انہیں دھکے مار کیوں کٹیا کہ بیٹیاں جمدی پئی ہے میں نے بیٹیاں چاہیے نہیں ہیں تمہیں جا کے بیٹیاں میں لے جا اللہ اکبر آخرکار منتاں کی دیا انہیں دھکے بھی مارے طلاقہ میں دے چھڑیاں ہن تو میرا تعلیم گل کوئی نہ رہی انہیں طلاقہ دے کے دھکے مار کے کٹ چھڑیا جب بھرا دے دروازے تے گئی ہے بھرا میں کیا کہ میں آئی ہے اکھر میں نے اللہ نے پہلے بیٹی دی تھی ہن پھر اللہ مہینے تو بعد بیٹی دے رہے ہیں اللہ اکبر ڈاکٹر نے کیا چیک اپ کرایا ہے اور نہ کہا ہے کہ اللہ بیٹی دے گا آپریشن نال اس وجہ تو دھکے مار کے میں نے کٹ چھڑیا اللہ اکبر اکھر جاؤ اٹھے چلی جا میرے کو تے اپنے کھانے دے پیسے کوئی نہیں روٹی دے پیسے کوئی نہیں ایک ہزارہ دے آپریشن ہون گے میرے کو اتنے پیسے کوئی نہیں انہیں کہا میں کی میں جاما طلاقہ ہو گیا برانا پڑھت دے تو پلے شاہی کوئی نہ ہوئے انہیں یہی کہنا سی انہیں کہا آئے راہ پہ آئی جنہیں مرضی چلی جا ہونے دیا چیکاں نکل گیا آن دیئے کام
میری ماں زندہ ہویا باپ زندہ ہویا کدے مینوں انج نہ آکھیا جدے مرضی چلی جا ماں باپ دیاں اپنیاں بہاراں تے فرمائش بھی پوری ہو جائے میرے یاراں دی ماں باپ جدو ٹر جاؤں پتہ ہو دو لگ جائے تے میرا یار ایک نظم پڑھ رہے سی نا جے ٹر گئی ہے قبر اندر جے ٹر گئی ہے قبر اندر او بندیا ماں نہیں لبھنی او بندیا ماں نہیں لبھنی اے مٹھی تے ٹھنڈی چھاں نہیں لبھنی او بندیا ماں نہیں لبھنی جدو دنیا ٹھکرائے گی جدو دنیا ٹھکرائے گی ادو ماں یاد آئے گی جدو دنیا ٹھکرائے گی ادو ماں یاد آئے گی پھر روئیں گا قبر تے جا کے پھر روئیں گا قبر تے جا کے پر اگوں ہاں نہیں لبھنی او بندیا ماں نہیں لبھنی جے ٹر گئی او کر لو خدمتاں کر لو ماں باپ دیاں جے ٹر گئی ہے قبر اندر او بندیا ماں نہیں لبھنی او بندیا ماں نہیں لبھنی روئیں گا پچھتاویں گا یہ دل ماندہ دکھاویں گا روئیں گا پچھتاویں گا یہ دل ماندہ دکھاویں گا پھر ہما تو سر چکن لئی پھر ہما تو سر پھر ہما تو سر چھپاون لئی کتے بھی تھا نہیں لبھنی او بندیا ماں نہیں لبھنی یہ ٹر گئی ہے قبر اندر او بندیا ماں نہیں لبھنی او بندیا ماں نہیں لبھنی ایک اور شعر بولے ذرا توجہ فرمانا ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے ماں جد سونا کہہ کے واجہ مار دیے جن ماں باپ نہ سچی محبت ذرا گج کے کبے سبحان اللہ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے ماں جد سونا کہہ کے واجہ مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے ماں جد سونا کہہ کے واجہ مار دیے پتر بھاویں خواب دے وچ ڈر جاوے ماں ڈیوٹی دین دے پہرےدار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے ماں جد سونا کہہ کے واجہ مار دیے پتر باویں لکھ جہان تو مندے نے پر ماواں کھن پھر بھی سب تو چنگے نے کیویں مثال میں دیواں کیویں مثال میں دیواں ماں دے پیار دیے ماں دے مٹھڑے بولے سینہ ٹھار دیے ماں دی کلیر دے باسیو ضلع اکاڑے دے رہن والوں میرے یارو ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے ماں جد
سونا کہہ کے واجہ مار دیے فرمائشات بہت زیادہ لیکن میں آخری جملے پڑھ کے یعنی تھوڑے کو اجازت لینا چاہنا آؤ ذرا توجہ فرمانا لیکن جملہ سنانا تھائے جو سبحان اللہ دی آواز آوے ماشاءاللہ میرے یار علماء کرام اسٹیٹ جلوہ فروز علماء کرام دیا محبتاں حضرت مولانا اسلم صادق صاحب ٹھیک ہے اور میرے بھائیو ذرا توجہ فرماتے چلے جانا ماشاءاللہ قاری انور عابد صاحب اور اسی طرح شہادت اللہ بٹو صاحب اللہ اکبر حضرت مولانا احمد عزیزی صاحب دیگر میرے یار تشریف فرمائے کہ آخری جملہ سن کے آخری جملہ سنا کے تو میں اجازت لینا چاہنا میرے یارہ دی ہور بھی فرمائشہ قرآن بھی سنا دیو میں گھنٹے دا وعدہ کیتا سی 1 گھنٹہ تے 9 منٹ ہو گئے 9 منٹ اتے جا رہے ہیں لیکن میں چلو 1-2 ایتا ضرور سنا دیاں گا آؤ ذرا توجہ فرمانا ماں دے تابع دار بلوچ نے دسے آئے ماں دے تابع دار بلوچ نے دسے آئے ماں تے لوکو گھر وچ ماں تے لوکو گھر وچ فصل بہار دیے او کلیر دے باسیو میں خدا دی قسم چاہ کے آنا ویڑے گھران دے سنگے مر مر لال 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 کدے پھبدے نہیں ہیں جڑے ویڑے ہیں چپ سالامان دے نال پھبدے نہیں ہیں او میرے بھائیو پھول تے بوٹیاں لامان نال پھبدے نہیں ہیں ویڑے گھران دے پھبدے ہیں ماں باپ نال اللہ اکبر او میرے بھائیو دعا ہے اللہ سوڑیا جنہ دے زندہ ہیں انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرما جنہ دے ٹور گئے اللہ سوڑے انہوں نے قبران و جنہ دے باغ بنا تو میں نے میرے یار دا آڈر ہے کہ قرآن تھوڑا جا سنا دیو چلو 1-2 ایتا سن لو لیکن قرآن سن کے آنکھنا کی چاہیے اگے پہلے جنہیں بھی علماء کرام آئے کھپ دے رہے پر تسی میں ایسا چوپ دا روزہ رکھیا تسی بھی آقا سے بولنا اور ہون بھی پیادر نہیں منی ہون بھی بیٹھن لگدا میرے نبی سلوک ہی یہ کرسو کہیں بولو گے سن پر قرآن فرمایا ہائے ہائے الرحمن تسی سارے بڑے شیر پنجاب ہاں توجہ ہے الرحمن سارے جے بھی نہیں بولے نہ بولے تو میں پہلیے تی کم رکھنا ہے الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان قرآن کے ڈی مٹھی کلام ہے قرآن کے ڈی سونی کلام ہے قرآن کنی پیاری کلام ہے تو پھر میں کیوں نہ ترجمانی کر جاواں
اللہ دے پاک کلام وچوں قرآن دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلام وچوں قرآن دا رتبہ وکھرائے جس طرح سارے نبیاں وچوں نبی سلطان دا رتبہ وکھرائے جس طرح سارے نبیاں وچوں نبی سلطان دا رتبہ وکھرائے قرآن بھی اللہ ساڈے نبی دا فرمان بھی ساڈے نبی دا شان بھی تے ساڈے نبی دا مقام بھی اللہ سنایا قبول فرمائے شاہ مکنیاں کوئی نہیں آخر انسان ہے سفر بھی کیتا چیچا وطنے تو شام کوٹ دا ات جمعہ پڑھا کے تھوڑے کول کل پھر لمبا سفر ہے اللہ سنایا قبول فرمائے اللہ زندہ رکھے اسلام تے موت آئے ایمان تے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین